دربارِ عالیہ۔ سو اوہناں اگے گزارش اے، بینتی اے، ترلا اے کہ مہربانی تشریف لے کے آ جان تاکہ میچ شروع کروا دئیے سو تہاڈے آؤن تے۔ سو ودھیا میچ، ودھیا نظارہ، لو سرے دی ٹکر جیہڑی کھیڈی جا رہی اے، سو جلد شروع ہون جا رہیا اے۔ لو یاسر چشتی ویرے، جیہڑا پانی لین گیا بھرا یاسر چشتی ویر، جیہڑا جلدی آ جا ہن پانی لے کے پج تے میچ آپاں جلدی شروع کروا دئیے۔ کہ گاؤن والے دی ہک چ زور ہے نہیں، کلے ساز وجاؤن دا کی فائدہ، تے جس روگی نے نہیں پرہیز کرنا۔ پاڑی گراؤنڈ وچ کوئی بندہ نہ ہووے۔ گھگ صاحب، تہاڈے اپنے بندے نہیں باہر آ رہے، باقی سارے ای باہر اے۔ ایہہ دوویں پاسے پہلی ریڈ، کہ ہتھ جوڑ متھا ٹیک، پہلی ریڈ پائی ہووے، جپھا پیندا ویکھ تاڑی لوکاں نے وجائی ہووے۔ پہلا پوائنٹ لیا کے آن ہتھیاں تے کھڑدا اے، فیر دل گبھرو دا اڑ جڑ جو کردا اے، فیر دل گبھرو دا اڑ جڑ جو کردا اے۔ لو ڈھولی ماسٹر بھرا، ذرا توں ہن ہولا رکھیں، لو ودھیا نظارے نے۔ دوئے پاسے فیر ریڈ، اور ریڈ کہندے او مانی گل دی کر جا رہی اے۔ اوہ جٹ پریوار دا منڈا، پنڈ ہے ڈھوڈیاں، اوہ گلاں دا منڈا مانی، عمران نام ہے، پیار نال لوکی کبڈی دے وچ مانی کہندے ہے۔ سوہنا سانبھیا سریر ہے کہ مل پین سریراں دے، جنہاں لائیاں محنتاں اٹھ کے۔ دھن یار جواناں دا، جیہڑے لے جان بھریا بھریا، او بھریا میلہ لٹ کے۔ او نیتا جٹ، او تاڑی مار دیو۔ آ سواد، ایہہ آ سرا، ایہہ آ اینڈ، ایہہ آ انت، ایہہ آ چینچل والے والا کبڈی کپ، ایہہ آ 241 والا اور کبڈی کپ۔ دوجے پاسے فیر ریڈ، ریڈ تے ہلکا جیہا ٹچ، پوائنٹ ریڈر دے کھاتے ہو چکا ہے۔ لو بھرا کامران بھرا، اوہ کیمرے والے بھرا نوں ڈسٹرب ہو رہیا، بندے جیہڑے میں لما واں۔ چلو تسیں 20 سیکنڈاں توں ٹپ جانا، نال تھوڑے۔ مہربانی، بندے سائیڈ تے ہو جاؤ، سو مہربانی۔ سو پنجابی لہر تے لائیو نظارے۔ ایہہ دوجے پاسے فیر ریڈ اور عمر بھاویں چھوٹی اے، حوصلہ وڈا حسنین طیب، پر سامنے نیتا جٹ اور ٹاپ the آ جاپھی بولے نام جٹ دا، اور چنگے چنگے ریڈراں نوں کھونجے لا کے رکھدا۔ اور گراؤنڈاں نال ایہدی گوڑھی یاری اے۔ اور نیتا جٹ تے کبڈی دا برانڈڈ کھلاڑی اے، نیتا جٹ تے کبڈی دا برانڈڈ کھلاڑی اے، کبڈی دا برانڈ، چاہے USA دے وچ، کینیڈا دے وچ۔ تے آ علی فیصل دی ریڈ، چل وی علی فیصل سوہنیا پا کبڈی۔ سامنے چار، اوہ سامنے چار کھڑے آ۔ اوہ کوٹھے جیہڑا نوجوان اذان والا، اوہدے نال کہندے لقمان رندھاوا تے آ ابو سفیان، آ سفیان سامنے، سامنے تے علی فیصل۔ او نا سوہنیا، کنڈے نوں ہتھ نہیں لاؤن دیندا منڈا۔ کہ پراں ہٹ کے کھلو بھئی مانا، پئی لج مارے ماپیاں دی، پئی لج مارے ماپیاں دی۔ دوجے پاسے فیر ریڈ، ریڈ تے سامنے او نمبراں دی مشین، او پوائنٹاں والی مشین نیتا جٹ۔ او نیتا جٹ کہندے کہ ربا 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 سانوں ماہی دی اڈیک، چلدا اے کیس نالے آخری تاریخ۔ پھل سک گئے گھراں نوں آئے نہ مالی، او سجناں نوں قید بول پئی، جیپاں مڑیاں کچہریوں خالی۔ او سجناں نوں قید بول پئی، جیپاں مڑیاں کچہریوں خالی۔ او نیتا جٹ، او نیتے جٹ دی تاڑی بندی کہ نہیں؟ او نیتا جٹ کہندے کھیڈ میدان وچ بلے بلے کروا گیا۔ ایہہ جیہڑے بھائی، ایہہ ریفری توں علاوہ جس بھائی نے نمبر پوائنٹ اپنا لائے آ ٹائم، اوہدے نال بیک سائیڈ تے ہو جے۔ لو دوویں پاسے فیر آؤ ایان والا، او ایان والا پر لگیا نہیں اوہ تالا۔ آؤ، آؤ علی جٹ کہندے لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا، اپنی ہک تے جوڑدا ہویا پوائنٹ۔ فیض رسول، اک ریفری رہوے، دوجا بھائی جیہنے پوائنٹ لایا پچھے ہو جاؤ، مہربانی۔ جس بھائی نے ٹائم لایا۔ تسیں دو ریفری تے اک ریفری ہے، دو ریفری ٹائم تے۔ ایہہ نواں ہی اصول ہے، چلو ودھیا۔ ٹائم تے دو ریفری، لو زندہ باد جی۔ ایہہ دوویں پاسے ہن فیر ریڈ، ریڈ کہندے اس ویلے کھیڈ میدان وچ علی فیصل دی پین جا رہی ہے۔ پنڈ ہے 219 سائیاں والا، او ستواں میل، او 12واں رسالہ، او لاگے لاگے آ ایریے دے۔ اس منڈے نے کہندے او نیتی دھن دھن کروائی ہے۔ او فیض رسول بندیشے دے پنڈ، او 63 او جٹاں دا منڈا کروا رہیا بلے بلے، او لقمان رندھاوا۔ کہ ٹھنڈ وچ ہوندے نہیں او لاج سٹاں دے، او پنڈ توں کینیڈا تک بولدے ریکارڈ جٹاں دے، او پنڈ توں کینیڈا تک بولدے ریکارڈ جٹاں دے۔ ٹائم چل رہیا۔ پاسے فیر حسنین طیب دی کبڈی اے، ایہہ حسنین طیب دی کبڈی۔ ساہمنے چار، چہوں دے وچ ہن کون؟ آہ منڈا کہندے ایس سمیں کھیڈ میدان دے وچ۔ سو ودھیا ودھیا ٹرائیاں کردا ہویا، پر حسنین طیب، او نکی عمر دا آہ گبھرو کہندے کھیڈ میدان وچ بلے بلے کرواندا ہویا۔ حسنین۔ لو، 241 بمقابلہ نواں لہور۔ دونوں ٹیماں جلدی پجو کھیڈ میدان دے وچ، دونوں ٹیماں جلدی پجو، پجو۔ تے آہ ساہمنے او منڈے دوویں جٹاں دے، او جٹاں دے منڈے آپس چ کھہہ گئے، او کھہہ گئے، او ملّاں پور والے نمبر لے گئے، او ملّاں پور والے نمبر لے گئے۔ آ لقمان رندھاوا، ایہہ آ جٹاں دا منڈا، ایہہ آ جٹاں دا مان۔ 52 جی تے ملّاں پور پنڈ ہے منڈے دا۔ ایہہ دوئے پاسے فیر ریڈ تے ساہمنے کہندے عرفان بلوچ ہے۔ او نیتا جٹ سجی کنی تے کھڑا ہے، جس منڈے نے ہن تائیں او کلیئر تن جپھے مارے آ۔ تے عرفان بلوچ، اک منو بلوچ، اللہ پاک جنتاں چ گھر دوے۔ عرفان بلوچ اج کروا رہیا بلے بلے۔ اک زبیر بلوچ، اللہ پاک جنتاں چ گھر دوے۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ سو لگدے ہوئے یار۔ آ یار، لو کی ہو گیا؟ ٹائم دیکھ، ٹائم دیکھ۔ 15 5 10 دا کوچا۔ ہاں جی، ہاں جی۔ 15 منٹ، 15۔ لو میچ بالکل فیر شروع ہو چکا۔ سو بھرا بینتی ہے کہ ساڈے ایہناں کبڈی دے گراؤنڈاں نوں ہر واری لڑائی دی نظر نہ کر دیا کرو۔ ایہہ دوئے پاسے فیر ریڈ، او علی فیصل دی ریڈ تے ساہمنے او لقمان رندھاوا، او بلے بلے کرواندا ہویا، او سواد، او اینڈ سرا اپ آیا کبڈی کپ۔ ایہہ آ چنچل والے والا کبڈی کپ۔ آیا سواد، ایہہ آ سواد کھیڈ کبڈی دا۔ ایہہ دوئے پاسے فیر ریڈ، اور کبڈی ریڈ یوٹیوب the channel اور نواں لہور سپورٹس تے بھرا یوٹیوب the channel اور پنجابی لہر، پنجابی لہر تے وی ہزاراں لوک جڑے ہوئے آ اس سمیں جو تک رہے آ کھیڈ کبڈی دا نظارہ۔ مانی گل تے ساہمنے نیتا، او نیتا جٹ، او منڈا کر گیا سواری، او بلے بلے ہوندی ہوئی، او مانی گل پان کردے ہوئے بعد۔ او ڈھیرے نوں۔ باہر آؤ یار بھائی۔ لو دوئے پاسے فیر اور رجپوتاں دا منڈا، او کبڈی پا رہیا رانا علی رضا، او پنڈ ہے اس منڈے دا پیر محل، او 74/15، او نظارے، نظارے، نظارے کھیڈ کبڈی دے۔ اور رانا نوید صاحب دبئی دے وچ بیٹھ کے نظارے تک رہے آ۔ اور ڈاکٹر رانا جنید صاحب اور رانا نومی صاحب، سو اوہ نظارے تک رہے آ ایسے منڈے دی کھیڈ کبڈی دے۔ آ رانا علی رضا اور پیر محل والا شیر۔ ایہہ دوئے پاسے حسنین طیب، اور حسنین طیب دی کبڈی، آؤ پاسے ہٹ کے بہہ جا نی پھل جھڑیے۔ تے اپنے اس علاقے دا گبھرو، ایہناں پنڈاں دا جمپل، اور ایہناں گراؤنڈاں وچ کھیڈ کے، اور لام دے پنڈاں دے وچ بلے بلے کروان والا علی فیصل، پر ساہمنے ایان والا، او والیاں دا منڈا، او اذان والا اس ویلے کھیڈ میدان دے وچ او بلے بلے کروا رہیا ہے۔ او واہ سوہنیا، لو سوہنا ماریا ہویا جگوڑ، او ودھیا جگوڑ ماریا ہویا گبھرو نے اس ویلے کھیڈ میدان دے وچ۔ لو دوئے پاسے فیر ریڈ، لو نویں بھرتی ہے، نواں بھارو چھڈیا 52 جی میں ملّاں پور پنڈ والیاں نے۔ لو ساہمنے کہندے آہ منڈا اس ویلے کھیڈ میدان دے وچ عرفان بلوچ کھڑا ہے، اوہدے نال ہی نیتا جٹ، او نیتا جٹ، او ٹاپ the آ جاپھی بولے نام جٹ دا، او چنگے چنگے ریڈراں نوں کھونجے لا کے رکھدا۔ او گراؤنڈاں نال ایہدی گوڑھی یاری اے۔ او کبڈی دا برانڈڈ کھڈاری اے۔ او عرفان مانا جٹ، ارشاد سگل صاحب، او ایسے پنڈ دے، او او چھینہ صاحب، او جیہڑے بہت پیار کردے ایسے منڈے، اوہنی دے جٹ دے نال۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ سو عین سرے دا میچ، سرے دی ٹکر کھیڈی جا رہی اے۔ لو ودھیا ماحول جو کھیڈ کبڈی دا، جو اس سمیں کھیڈ میدان وچ کھیڈیا جا رہیا اے۔ اور لڑائی نہ پاؤ یار، مہربانی اے۔ میچ بہت ودھیا اے، سرے دا میچ اے۔ سو بھرا بینتی اے، لڑائی تاں چھڈ دیو۔ لو آہ کی ہو گیا؟ آہ وجدے سی للکارے، آہ ہو گیا کی مترا۔ آہ وجدے سی للکارے، آہ ہو گیا کی مترا۔ آیا بان ول جو اس سمیں دھن دھن کروا رہیا کھیڈ میدان دے وچ۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ دیپا کرنی صاحب، بہت مہربانی، شکریہ۔ فیر اک واری وڈا جیہا انعام بطور اناؤنسر میری حوصلہ افزائی، میرے واسطے مان سمان بھیجیا۔ دیپا کرنی جی، بہت مہربانی، شکریہ۔ سو thank you, وڈا دھنواد اے۔ لو دوئے پاسے فیر عرفان بلوچ تے آ مانی گل، پنڈ اے ڈھوٹیاں، ڈھوٹیاں پنڈ اے، گلاں دا پت، جٹاں دا منڈا گل گوت اے۔ اس پاسے فیر ریڈ، چل وی سوہنیا پا کبڈی، کبڈی پاؤن دے واسطے آہ منڈا ودھیا اس ویلے کھیڈ میدان دے وچ علی فیصل، علی فیصل دی کبڈی اے۔ اور ننکانہ صاحب کبڈی کلب والے پروموٹر شمبو بھولی جی، بلال جٹھوئی جی، مظفر سبحانی گجر صاحب، ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، سو بہت مان کردے ایسے منڈے گبھرو علی فیصل تے۔ لو دوویں پاسے فیر ریڈ، ریڈ کہندے اس ویلے کھیڈ میدان دے وچ۔ آؤ نوجوان حسنین طیب دی بن جا رہی اے۔ لو حسنین طیب دی کبڈی تے سامنے منڈیا، آؤ جاپھی سمیں ودھیا ودھیا ٹرائیاں کردا ہویا، پر حسنین طیب آؤ لکھاں دے پوائنٹ the کردا ہویا وادھا اس سمیں کھیڈ میدان دے وچ۔ لو سرے دا میچ اے، سرے دی ٹکر، ودھیا نظارہ کھیڈ کبڈی دا اس سمیں کھیڈ میدان دے وچ۔ اک اک ریڈ قیمتی اے، اک اک جپھا اے قیمتی، لو قیمتی اے سب کجھ اج۔ آؤ دوئے پاسے فیر ملاں ماردا ہویا، آؤ لقمان رندھاوا، آؤ بشارت رندھاوا جی، آؤ اس منڈے دے تھاپڑے ودھ چکے آ، اس منڈے دی شاباش ودھ چکی اے۔ آ لقمان رندھاوا جو اج کھیڈ میدان دے وچ آؤ بلے بلے کروائی جا رہیا اے، آؤ بلے بلے کروائی جا رہیا اے۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا، لقمان رندھاوا اس ویلے کھیڈ میدان دے وچ۔ لو سرے دا میچ، سرے دی ٹکر ہی کھیڈ میدان دے وچ کھیڈی جا رہی اے۔ لو دوویں پاسے فیر آؤ دوجی موڑ دتی اس منڈے نے۔ آؤ دسر کبڈیاں پاؤن والا منڈا، او ایڈا تگڑا سانبھیا سریر کہ مل پین سریراں دے، جنہاں لائیاں محنتاں اٹھ کے۔ دھن جوش جواناں دا، جیہڑا لیجنڈ بھریا، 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 بھریا میلہ لٹ کے۔ آؤ بھریا میلہ لٹن والی گل، گل تے آؤ پوائنٹ کہندے، آؤ جاپھی دے کھاتے ہو چکا اے۔ پوائنٹ 219 ساہیاں والے دے کھاتے ہو چکا اے۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا، جو اس سمیں کھیڈ میدان دے وچ کھیڈیا جا رہیا اے۔ لو دوجیاں ٹیماں ذرا ہن جلدی پجن کھیڈ میدان دے وچ۔ عاصم تارڑ صاحب، اور ٹیم لا کے پجو ذرا جلدی کھیڈ میدان دے وچ۔ لو دوویں پاسے فیر ریڈ، ریڈ کہندے علی فیصل دی بن جا رہی اے۔ لو علی فیصل دی ریڈ تے سامنے جان والا۔ آؤ پوائنٹ ریڈر دے کھاتے ہو چکا اے، پوائنٹ ریڈر دے کھاتے ہو چکا اے۔ تھوڑی جیہی سٹ محسوس کیتی اے۔ رب سوہنا کرم نوازی کرے کہ ڈنڈ مارن چکن ویٹ، ربا سوہنیا لگے نہ کسے دے سٹ پیٹ، ربا سوہنیا لگے نہ کسے دے سٹ پیٹ۔ لو دوویں پاسے فیر ریڈ، لو حسنین طیب دی کبڈی۔ سامنے چار چوہاں دے وچ عرفان بلوچ، نیتا جٹ، احمد نام اے منڈے دا، اوہ وی کھڑا اے، تے آ نیتا جٹ۔ پر حسنین طیب کہندا اے کہ نہ سوہنیا کیویں پھڑا دیاں بانہہ تیرے ہتھ وچ، پئی لج مارے ماپیاں دی، پئی لج مارے ماپیاں دی۔ دوویں پاسے فیر ریڈ، ریڈ کہندے آہ منڈے دی پین جا رہی اے۔ اے وی سوہنیا پا کبڈی، کبڈی پاؤن دے واسطے آ رانا علی رضا، علی رضا اس ویلے کھیڈ میدان دے وچ پا رہیا کبڈی۔ تے سامنے منڈا کہندے آؤ ابو سفیان، ابو سفیان اس ویلے کھیڈ میدان دے وچ۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا اس ویلے کھیڈ میدان دے وچ کھیڈیا جا رہیا۔ ابو سفیان کردا ہویا ٹرائیاں، پر آہ منڈا پوائنٹ the کردا ہویا وادھا۔ رانا علی رضا، تیر محل والا وقت فیر اس ویلے کھیڈ میدان وچ بلے بلے کرواؤندا ہویا۔ رانا کاشف صاحب سپین دے وچ بیٹھ کے نظارے تکدے آ ایہناں گبھروآں دے، کبڈی پروموٹر رانا کاشف۔ والے، سو اوہ وی ایہناں منڈیاں دے نظارے تک رہے آ۔ سو پوری سیوا پاؤندے آ کھیڈ کبڈی دے گراؤنڈاں وچ۔ ساڈے نال بڑا پیار، بڑی محبت ہے۔ جناب رانا کاشف صاحب سپین والے، جو سپین دے وچ بیٹھ کے اپنے پنجاب دے وچ اپنے پنجابی کلچر کھیڈ کبڈی دی بہت سیوا کردے آ۔ سو بہت thank you, وڈا دھن واد ہے۔ اوہ دوئے پاسے فیر ریڈ، ریڈ کہندے سن کھیڈ میدان دے وچ علی فیصل دی پینڈ جا رہی ہے۔ لو علی فیصل دی ریڈ دے سامنے، اوہ سامنے چار کھڑے آ، اور چوہاں دے وچ آہ منڈا کہندے، اوہ اذان والا، اوہ والیاں دا ببر شیر، اس ویلے کردا ہویا ٹرائیاں۔ لو اک پاسے منڈا، اوہ 5.5 فٹ والا، تے آہ منڈا، اوہ 6.25 فٹ والا، اوہ پوائنٹ کہندے، اوہ ہو چکا کھیڈ میدان دے وچ اذان والے دا، اوہ اذان والے دا کھیڈ میدان دے وچ۔ سو پوائنٹ ہو چکا، سو ودھیا نظارہ ہے۔ لو پہلا ہاف ہے بھائی۔ تسیں ٹائم لا کے نا بُتھیاں۔ رندھاوا کبڈی کلب 52 ملانپور دے 14 پوائنٹ۔ اوہنوں 30 سیکنڈ کھڑے ہون توں اگلے میچ وچ تسیں۔ تے شیرے پنجاب 219 سائیاں والے دے 15 پوائنٹ۔ 14، 15، 15، 14۔ آؤ بیٹ، لو پہلی ریڈ کہندے دوجے ہاف سمیں دی حسنین طیب دے حصے آئی ہے۔ حسنین طیب دی کبڈی، پنجابی لہر تے جڑے ہوئے لوک، آؤ ناصر ڈھلوں صاحب، لولی سنگھ ساڈا ویر، جنہاں نے پنجابی لہر دے اُپر اور کبڈی دی بہت سیوا کیتی ہے۔ لو پوائنٹ برابر، تاڑی مار دیو، 15-15 پوائنٹ برابر۔ لو آیا برابر دے وچ میچ، آیا سرا میچ، ایہہ آ سرا، ایہہ آ اک۔ ایہدا کوڈی نہ پاوے ایہہ۔ بھائی، آؤ تہاڈا سرا کبڈی کپ، آؤ تہاڈا سرا کبڈی کپ۔ لو دوئے پاسے فیر آؤ اذان والا۔ ایہہ ہن پا رولا یار کوچا۔ ذوالفقار بلا۔ اور ٹیم لے کے آ گئے گراؤنڈ دے وچ تے کتالی والیو خوش ہو تے تاڑی مار دیو۔ اور اج تہاڈے پنڈ دے وچ اوہ سرا ہی ہو چکا ہے، اوہ سرا ہی ہو چکا تہاڈے پنڈ دے وچ۔ اوہ نیتا جٹ ایئر فورس والا، اوہ پنڈ ہے 56 جیندے چھوٹا گھیالا۔ اوہ جس پنڈ دا عرفان مانا جٹ، کپتان قومی کبڈی ٹیم، کپتان ایئر فورس، کپتان کرتارپور صاحب بلال جتول کبڈی کلب، اوسے پنڈ دا منڈا آ کہندے نیتا جٹ کھیڈ میدان دے وچ ہے۔ اوسے پنڈ دے ارشاد سکن صاحب، سو اوسے پنڈ دا منڈا نیتا جٹ اس ویلے کھیڈ میدان دے وچ پُج چکا ہے۔ دوجے پاسے فیر ریڈ، ریڈ کہندے آؤ پیر محل والے شیر اور رانے علی رضا دی پینڈ جا رہی ہے۔ تے سامنے 52 جیندے ملانپور، استاد صاحب بشارت رندھاوا، آ لقمان رندھاوا اس سمیں بلے بلے کرواندا ہویا۔ واہ لقمان رندھاوا سوہنیا، آہ سواد، آہ کمال، آہ سواد ہے کبڈی دا، جو اج آہ پنڈ 241 چنچل دے وچ آ رہیا ہے۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا اس پنڈ دے وچ، سو سرا میچ کھیڈیا جا رہیا ہے۔ اک ہی کوچ بشارت رندھاوا صاحب، صرف اک ہی کوچ۔ شیخ تنویر جی، صرف اک ہی کوچ۔ گراؤنڈ دے وچ صرف اک ہی کوچ رکھیو جی۔ بہتے بندے ہون، جدوں بندہ بہتے سلائی پے جے، رولے ہی پیندے ہوندے آ۔ اوہ دوئے پاسے فیر ریڈ، لو حسنین طیب دی کبڈی تے سامنے آہ منڈا کہندے سن عرفان بلوچ، اوہ بلوچاں دا منڈا، اوہ ایہناں بلوچاں نے تے سسی رول رول ماری آ۔ ہیلو، ہیلو، پریشان نہ ہو، کچھ نہیں۔ کہ واہ نی تقدیرے، لائیاں بھنڈیاں تے اُگے کھیرے۔ واہ نی تقدیرے، لائیاں بھنڈیاں تے اُگے کھیرے۔ 30 سیکنڈ ہو گئے۔ او جاپھی بیٹھے، تہاڈے جاپھی بیٹھے ہوئے آ۔ ہو یار، تسیں آپ لوک کبڈی چلدی رہن دیو، کبڈی نہ روکیا کرو، مہربانی۔ دوجے پاسے فیر ریڈ، ریڈ کہندے کھیڈ میدان دے وچ آ نوجوان علی فیصل دی پینڈ جا رہی ہے۔ اور پنجابی لہر والے نے اوہ کیمرہ ٹکایا ہویا ہے، اور کبڈی 63 والے نے وی اوہ کیمرہ ٹکایا ہویا، اور نویں لاہور ٹی وی والے بھرا نے وی اوہ کیمرے ٹکائے ہوئے آ۔ اوہ علی فیصل کہندے، علی فیصل، اوہ بلال جتول بھا جی، اوہ شمبو بھرولی جی، اوہ ٹونی سل جی، صابی اپل، کلوندر ٹونی، بھولا سندھو، دلویر سنگھ دیال، جپھا نہ کھائیں ہن۔ دلویر بھا جی، اور اوہ وی نظارے تکدے ہون گے گریس دے وچ بیٹھ کے فیر کبڈی دے۔ اوہ دوئے پاسے فیر ریڈ، اوہ مانی گل دی پینڈ جا رہی ہے۔ لو مانی گل دی ریڈ دے سامنے نیتا جٹ ہے، اوہ نیتا جٹ، پر اوہ مانی گل پوائنٹ the وادھا کردا ہویا اس ویلے کھیڈ میدان دے وچ۔ لو وادھا کردا ہویا کھیڈ میدان دے وچ مانی گل، لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا۔ تے دوئے پاسے فیر ریڈ، ریڈ کہندے سمیں کھیڈ میدان دے وچ اور رانے علی اوہناں دی پیندی جا رہی اے اور رانے علی اوہناں دی ریڈ اور پیر محل والے تے رانا نوید صاحب اور پیر محل والے اور ڈاکٹر رانا جنید صاحب پیر محل والے، اوہ وی نظارے تکدے ہون گے۔ بابا جی، میں تے کہہ ای دینا بندیاں نوں، پر میں کیہڑا ایہناں دی نانی آں۔ میری کوئی گل نئیں مننی ایہناں نے، پنڈ والے آپ ای کڈھدے آ بندے باہر۔ عاصم تارڑ صاحب، بھائی عاصم ہن تے اینڈ ای ہو گیا اے۔ عاصم تارڑ صاحب، بھائی مٹھو جٹ تیرا میچ ویکھن واسطے اور لائیو جڑے ہوئے آ۔ اوہ کینیڈا دے وچ بیٹھ کے ست سمندروں پار، اوہ مٹھو جٹ بھا جی وی عاصم تارڑ صاحب جانی جٹ دے جپھے ویکھن واسطے، عثمان ڈوگر دے جپھے ویکھن واسطے اور لائیو جڑ چکے آ۔ سو انتظار ہے اوہناں نوں کہ کدوں میچ شروع ہووے۔ ایہہ دوئے پاسے فیر ریڈ چلدی، علی فیصل سوہنیا پا کبڈی۔ لو نویں لاہور دی ٹیم کھیڈ میدان دے وچ پج چکی آ۔ سو دوئے پاسے علی فیصل آئے۔ عمر دراز ایڈووکیٹ صاحب، اوہ ہوندے تے کتے نیسلے ملدا سانوں۔ فیصل رسول صاحب۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ لو ایس سرے دا میچ، دوئے پاسے فیر ریڈ، ریڈ کہندے سمیں کھیڈ میدان دے وچ۔ لو علی فیصل دی کبڈی تے آ لان والا، اوہ دوئے پاسے منی نے رکھ لیا تھلے، ہو گئی بلے بلے۔ اوہ کسے ہور دی نہ ایتھے چلے، اوہ کسے ہور دی نہ ایتھے چلے۔ لو دوئے پاسے فیر ریڈ، ریڈ کہندے کھیڈ میدان دے وچ۔ اوہ منڈے دوئے پاسے حسنین طیب دی پیندی جا رہی اے تے سامنے نیندا جٹ اے، پر ڈبل ٹچ دا اشارہ کہ کوئی مل نئیں پیندا کارتوس چلے دا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی، جپھا کلے نوں کلے دا، جپھا کلے نوں کلے دا۔ لو ودھیا نظارہ، رانا شہزاد ساڈا ویر، اوہ وی ساڈے کھیڈ میدان وچ پج چکا اے۔ لو زندہ باد۔ دوئے پاسے فیر ریڈ، ریڈ کہندے کھیڈ میدان دے وچ اور رانے علی رضا دی کبڈی، رانا علی رضا پیر محلوں پجیا منڈا کھیڈن واسطے۔ اور رانا جنید صاحب اور رانا نوید جی دبئی دے وچ بیٹھ کے اوہ نظارے تک رہے کھیڈ کبڈی دے۔ آ واہ سوہنیا، آ واہ سوہنیا، ایہہ کمال کر دتا گبھرو نے سمیں کھیڈ میدان دے وچ۔ ایہہ دوئے پاسے فیر ریڈ، ریڈ کہندے کھیڈ میدان دے وچ۔ آ مانی گل دی پیندی جا رہی اے۔ لو مانی گل دی ریڈ، ریڈ کہندے سمیں کھیڈ میدان دے وچ۔ آ سامنے کہندے اوہ نیتا جٹ، آ احمد کہندے سامنے موہرے ہو کے، آ ڈکنے دی کردا ہویا ٹرائی۔ آ منڈا رل گیا پچھوں، آ منڈا پچھوں رلدا ہویا۔ عاصم تارڑ صاحب آخری لان۔ عاصم تارڑ بھائی آخری لان، اس توں بعد کوئی لان نئیں، مہربانی۔ ٹیم لے کے آ جاؤ گراؤنڈ دے وچ۔ ایہہ دوئے پاسے فیر ریڈ، ریڈ کہندے کھیڈ میدان دے وچ علی فیصل دی کبڈی۔ ہن تائیں متھے تے ٹکا بنیا ہویا منڈا، اس گراؤنڈ دے وچ متھے دا بنیا ہویا ٹکا۔ اوہ دیپا گرلی جی وی بہت مان کردے ایسے منڈے گبھرو تے۔ اوہ دیپا گرلی جی دا we thank you, وڈا دھنواد اے۔ اوہ جنہاں میرے واسطے وی کھلے مان بھیجے آ تے بڑی مہربانی بابا جی، باؤ سرکار، بہت مہربانی۔ دوئے پاسے اوہ منڈے نے ماریا ہویا جگوڑ کہ ربا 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 سانوں ماہی دی اڈیک، چلدا اے کیس نالے آخری تاریخ۔ او پھل سک گئے، گھراں نوں آئے نہ مالی، او سجناں نوں قید بول پئی، او جیپاں مڑیاں کچہریوں خالی۔ آیا نیتا جٹ، او نیتا جٹ 56 جی بے چھوٹا کیارا۔ استاد ہے نوجوان کپتان پاکستان قومی ٹیم عرفان مانا جٹ، ٹیم the coach ہے ارشاد سکل، پاکستان ایئر فورس والا۔ ٹائم چلا دینا وا، فیر سیٹی مار۔ ہور آ گئی۔ زلقرنین ڈوگر، 2020 ورلڈ کپ والا منڈا کھیڈ میدان دی بن گیا رونق۔ لے ہن وڈے نظارے ہن جا رہے آ۔ او زلقرنین ڈوگر بھراوا، او بڑی دیر بعد اج فیر تیرے نظارے دیکھاں گے۔ آ پر دوئے پاسے او منڈے نے گٹ پھڑیا ہویا اے کہ گٹ گھٹ کے پھڑ لئیں وے، فیر ساڈی عمر ایاݨی، میں سنیا اس میلے دے وچ او وچھڑے نیں کئی ہاݨی۔ او جان والے دی تاڑی بندی کہ نئیں؟ او تاڑی مار دیو۔ او 241 چچاں والے پنڈ دے وچ آیا سواد۔ لو دوئے پاسے او تہاڈے اپنے پنڈ دی ٹیم، او تہاڈے اپنے پنڈ والے گبھرو، او سواگت کر دیو ٹیم دا، او تاڑی مار دیو۔ کروا رہیا اے۔ لو، دوویں پاسے فیر کہندے کھیڈ میدان دے یاسر چشتی، آہ کامران پٹھان، اکبر پٹھان تے بلال کمانڈو، ملک سینڈو، عدیل بلٹ، عثمان ڈوگر تے او جانی جٹ، او مٹھو جٹ بھا جی کینیڈا والے، اوہناں دا فیورٹ، او غلام عباس بٹ the, آہ ببر شیر، آصف تارڑ دا شاگرد، او جانی جٹ، 84 شرشبیل، بابا جی بابے رنگ علی سرکار دے پنڈ والا منڈا، اس نے کھیڈ میدان دے وچ اپڑ چکا اے۔ سو کبڈی دے نظارے ہن جا رہے آ، ہن کھیڈ کبڈی دے۔ تور، تور، تور۔ تور، تور۔ بابا سید لال شاہ بخاری المعروف بوہڑ شاہ، اوہناں دے عرس مبارک تے سجیا ہویا کھبیا ہویا میدان کھیڈ کبڈی دا۔ سو بابا جی سرکار ضرور مار دے، 24-24 پوائنٹ برابر۔ آہ 52 جی میں ملاں پور دا مقابلہ 219 ساہیاں والا۔ 24، اوہ دوئے پاسے فیر ریڈ، ریڈ کہندے، ایہہ 24-24 برابر تے رندھاوا صاحب کنیاں کنیاں؟ ایہہ دو دو کبڈیاں۔ آہ پنجابی لہر تے جڑے ہوئے ساڈے ویر، آہ تک رہے نظارے تے آہ منڈا علی فیصل۔ آہ پاسے ہٹ کے بہہ جا نی پھل جھڑیے۔ آہ فیصل دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ آہ فیصل دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ لو دوئے پاسے فیر ریڈ، ریڈ کہندے اس ویلے کھیڈ میدان دے وچ آہ نوجوان حسنین طیب دی تے سامنے نیتا جٹ کہ شہر والیے مان نہ کریں، دل دے کے سانوں احسان نہ کریں۔ او ساڈا باپو دیندا سانوں پوری کھل ولیے۔ او قد چھوٹا بھاویں تیرے ڈیڈھ دے وپار توں۔ او جٹاں دی ٹرالی بنے 3 لکھ دی، کتے مہنگی بلو تیری نینو کار توں، کتے مہنگی بلو تیری نینو کار توں۔ لو 25-25 پوائنٹ برابر۔ او تاڑی مار دیو۔ لو دوویں پاسے فیر ریڈ، ریڈ کہندے رانے علی رضا دی پین جا رہی اے۔ لو رانے علی رضا دی ریڈ تے 25-25 پوائنٹ برابر۔ لو پیک ودھ اے۔ لو 26، لو 26۔ ہاں جی، معذرت بھائی۔ لو، بڑی مہربانی۔ ٹھیک اے، معذرت بھا جی، مینوں جیویں دسیا میں تاں اوہناں کراں، بھائی دس گیا مینوں۔ لو۔